مکمل حکم ہو جائے گا، بہترین زندگی ہو زندگی ہوئے گی، عیش والی زندگی ہو زندگی ہوئے گی۔ جدو جنتی لوگ اللہ دی جنت دے اندر چلے جان گے، جدو جنتی لوگ نو جنت دے اندر محل بنگلے عطا کیتے جان گے۔ اللہ ان العیش عیش الاخرہ، آخرت دی عیش دنیا دی کی عیش، دنیا دے موج میلے کی نے ایتے ختم ہو جان گے، ایتے جناب ایتے دنیا دے اندر مر مٹ جان گے۔ لیکن کہنا دے لوگو، میرے پیغمبر نے بھی اس مقام تے ارشاد فرمایا میرے صحابہ، اصل زندگی بہارا، اصل عیش و عشرت والی زندگی جیڑی ہے جدو جنتی جنت اندر جان گے تے دنیا دے خواب ہی نہیں آن گے، دنیا دے جتنے مرضی رونق میلے ہون گے انہاں دا مقابلہ ہی نہیں کر سکتا۔ انہاں جنت دے جڑیاں نعمتاں نے، جنت دیاں نعمتاں دا اے دنیا والیاں چیزاں مقابلہ ہی نہیں کر سکدیاں۔ اس واسطے کہنا دے لوگو، رب دے در وال آیا کر، اللہ اللہ کر، چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر، چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، چڑیاں کبوتر نال ککڑ بول دے، غفلت والی تیری گنڈ کھول دے، اوے کھے ستے لے کے منہ نہ چھپا، رب دی نماز پڑھ بندہ رب دا، رب نے ہے اوے تیرے لئی جنت بنائیے، ہیرے لال موتیاں دی سیج سجائیے، اوے پاک دامن ہو رہا تیرا تک دیاں راہ، اللہ اللہ کر، چل مسجد آ، جنت ویش اوے تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال چاندی دے گلاس، کیلا تے انگور ہن رج رج کھا، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ اے تے توے پتہ چلے جیڑا بندہ مسجد اندر آئے نماز پڑھدا ہے، رب سامنے جھک جاندا ہے، او دی مہمان نوازی اللہ دی جنت اندر ہے، انہوں جناب ریشمی لباس ملن گے، اوے دودھ دیاں نہراں ملن گیاں، انہاں لوگاں دی قسمت دے کیا کہنے جنہاں نو اللہ رب العالمین دے گھر اندر آن دا موقع ملے جائے۔ اور میرے پیغمبر دی اگلی حدیث مبارکہ تے غور کرنا، کہنا دے لوگو، اس تیری میری دنیا دی زمین اتے اللہ دیاں محبوب ترین جگہ اے مساجد نے، اوے جتھے لوگ آ کر کے کوئی بندہ گناہ کر لے رب دے در اندر آئے گا، کوئی بندہ زیادتی کر لے رب دے در اندر آئے گا، آ کر کے کہے گا اللہ سونیا زیادتی کر لئیے، اللہ گناہ ہو گئے، اللہ خطا ہو گئی ہے، اللہ سونیا تیرے در دے علاوہ کوئی در نہیں، اللہ تیرے علاوہ میرا کوئی مالک نہیں ہے، اللہ تیرے علاوہ کوئی مشکل کشا نہیں ہے، اللہ سونیا میرے گناہ من معاف فرما دے۔ اے او در نے، اے او گھر نے، اوے جتے آ کر کے گناہ گار ہوئے، اوے جتے آ کر کے خطا کار ہوئے، اوے جتے آ کر کے پاپی روئے، اے او گھر نے، انہاں گھران دے بارے اندر ارشاد فرمایا دنیا دی زمین اندر بہترین جگہ مساجد، بہترین دے محبوب جگہ جڑی اللہ رب العالمین پسند دیدہ جگہ نے اوے مساجد نے۔ آؤ ہن میں تانوں بریاں جگہ دساں جڑی اللہ دی دھرتی دے اوتے بریاں جگہ، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اللہ دی زمین اندر سب تو بریاں جگہ او بازار دیاں جگہ، او جتھے پارکاں، او جتھے لوگ لا کر کے، جتھے جناب لوگاں دیاں بیٹیاں بہناں نو لیا کر کے لوگ تے شرعام زیادتیاں کرنے، شرعام گناہ کرنے، شرعام زنا کرنے، اے او بدترین جگہ نے۔ ہن اپنے گریبان اندر جھانکو، کیا میرا تیرا آنا جانا زیادہ مسجد اندر ہے یا شہران دی انہاں پارکاں دے اندر، یا شہران دے اندر زیادہ آنا جانا؟ جگہ دو ہی نے، اے جگہ پسندیدہ محبوب ترین جگہ، اے پاک دے صاف ستھریاں جگہ، لیکن گندیاں جگہ بازار نے، انہاں دے کولوں پرہیز کریا کر، زیادہ تو زیادہ مسجد اندر آیا کر۔ ہون ایک بندہ مسجد والا آ رہا ہے، اس مسجد والا آن دے بارے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اذا رأیتم الرجل یاتا